بھلیاں ودے وے سبق یہ پہلا سبق ہے آسمانوں جیڑا آئے سارے بابا آدم دے ویلے دا پہلا سبق پتہ ہے پہلا سبق جیڑا اللہ تعالیٰ نے آدم علیہ السلام کو دیتا وہ سلام دا ہے زمین دے اتے پہلا سبق جیڑا ملے وہ سلام دا ہی وے میں آکے السلام علیکم تو تساں ایک بے کو دیکھن پہ گئے وے میں کہ تورے پاسے پتے رواج کہنی السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ نا باجیاں یہ پتہ چلے میں کو وستی مٹوٹ لیے اللہ یار وستی اللہ یار ہیں جیندہ اللہ ہو بے یار تو کیوں نہ دے جواب اللہ دا نا ہی وے السلام سلامتی والا تے انہیں اپنا السلام نے ساکو ایک دوجے کو سلام دی دعا سلامتی دی دعا سکھائیے پہلے سارے باپ ابل بشر پہلے نبی تے پہلے انسان کون ہیں سیدنا آدم علیہ السلام اللہ تعالیٰ نے جلے آدم علیہ السلام کو اپنے ہتھاں دے نال مٹی دے نال بنایا اپنے ہتھاں نال مٹی چاہ کے بنایا تے اللہ تعالیٰ نے آدم علیہ السلام کو پہلا سبق پتہ کیا دیتا پہلا سبق اللہ تعالیٰ نے آدم علیہ السلام کو ایہو دیتا کہ میں تے کو بھیجیندا پیاں فرشتیاں کول انہاں کو ون کے سلام کر تے بل جیڑا او جواب دے سن ایہو تحفہ ہو سی تے جیڑے لے تیری اولاد آپس وچ ایک بے کو مل سی تا ایویں گال بات شروع کرے سی ہی واسطے اللہ دے نبی فرمائے کہ جیڑے لے ملو نا پہلے گال محاڑ حال حوال کولو پہلے سلام السلام قبل الکلام بعد اری ہاں تو مل گئی ہیں اچھا السلام علیکم اے نا بلکہ کیا پہلے السلام علیکم اچھا تو آ گئی ہیں پہلے کیا ہے سلام تے ایویں مسلمان ہوتے حق کے اللہ تعالیٰ نے قرآن وچ فرمائے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا حُجِّيتُم بِتَحِيَّةٍ فَحَجُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا جڑے لئی تساں ایک بے کو ملو تاں تساں پہل کی میں کرو سلام دے نال تحیہ توفہ ول جڑے تو کوئی آکھے السلام علیکم تے تساں اگوں کو ودھا کے جواب دیو کی میں وعلیکم السلام ورحمت اللہ یا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ یا گھٹ تو گھٹی وعلیکم السلام آکھ دیو یہ لازم ہے کہ جواب دیونا سلام دا جواب دیونا لازم ہے بات سلام ہی کرو ہلیسن چا کننا مگر زبان نہ ہلیسن زبان بھاری ہے کہ سر بھاری ہے زبان تو آسان ہے ہلکی ہے مگر اسا کو علم کہنی عادت کہنی ہمیں پتہ ہی نا عادت کہنی سارے اپنے گال محاڑ آج کل دا ماشاءاللہ گڈ مارننگ تے گڈ آفٹرنون تا آگے مگر السلام بھول گئے یہ قرآن دا سبق ہے یہ اللہ دا دیتا سبق ہے یہ سارے پہلے باپ آدم علیہ السلام کو اللہ دا دیتا سبق ہے کہ تو ون کے فرشتیاں کو مل تے سلام کر جیڑا او جواب دے سن اپنی اولاد کو سکھا دے میں کہ جڑے لے آپس وچ ملو ایویں سلام دعا کرو سلام دا مطلب کیا ہوندے سلامتی اج تک کو پتہ ہے اساں آپس وچ مل دے ان بن لڑائی جھگڑا نہ چاکی غصہ کوئی چھوٹی گل تے مل دی آپس وچ بلکہ قصور بے کو دینے ہیں کیا دیں کہ بھئی پتے کی نحوست اندے متھے دے لکھی ودی آئی پتے کیڑی نحوست تا ویلا ہے فجر نال میں کو ٹکر گئی ہے ہن ساری جوہار میری بری گزر سی حالانکہ ساری اپنی ملاقات سارے اپنے عادات ٹھیک کہنی اساں اپنے گربان وچ جھاتی نہیں سے مرے دے جڑے لے اساں اللہ دا نام نہیں سے گھندے تے نحوست اپنے آپ آویندی ہے اللہ دا نام ہی برکت اللہ اسلام کیا ہے السلام دا دتا پیغام ہن کل سلامتی منگدے ہیں اون دے نام کو شامل کرنے ہیں تے جڑی شے دے وچ اون دا نام آویندے اون دے وچ برکت پے ویندی اللہ تعالیٰ نے سورۃ رحمان دی آخری آیت وچ فرمائے تبارک اسم ربک ذی الجلال والاکرام
پڑھتے ہوندے ہیں آیت کہیں کہیں رمضان وچ ختم کیتے قرآن دا پھر دیتے پھر سچی سچی دسائے اتنے دیکھ کے دسائے اگاں دیکھ کے نہ دسائے نہ ایک بے کو دیکھ کے نہ دسائے اتنے دیکھ کے دسائے چلو اپنے دل وچ اپنے آپ کو دسو ماشاءاللہ ماشاءاللہ اللہ تعالیٰ چاہے اے رمضان وچ ٹھپ کے غلافاں وچ بدھ کے دے اتے بکسے دے اتے الماری دے اتے نہ ٹنگ چھڑائے بڑے ویلے پڑھ دے وے روزانہ پڑھا کرو اچھا ماشاءاللہ محنتی ہی وے ماشاءاللہ ماشاءاللہ دیکھو دنیا واسطے تو بہو محنت کرے نے ذری محنت آخرت والے پاسے ہی ہوے تا دنیا واسطے تو محنت ہر کوئی کریں دے اے بھاویں جانور بھی ہیں ساری گھار چگالی کریں محنت نہیں ہونا دی اچھا دھوپ دے سختی گرمی بھوک پیاس آخر ڈکے نے نا انہاں دی محنت ہے محنت کرنا کوئی بڑی گال نہیں اللہ واسطے محنت کرنا اصل گال ہے کہ بھئی ساری محنت دے وچ ساری جوہار جو جاگ دے اللہ واسطے چوکھا ٹائم ہے بلی کو چھڑا رمضان دا رمضان یہ رمضان تے میں نیکیاں دی فصل ہے نا اج کل تا موسم تراویح دا قرآن دا روزے دا نیکی دا ہن تے فصل تیار ہے ہن تا فصل دا کپ گنو بل اگاں بے فصل واسطے اگلے رمضان واسطے کوئی کھیتی وچ کوئی حل بہے سو کوئی بیج رلے سو کہ بھئی فصل تیار کرن ہنے نہ دیکھو تساں ماشاءاللہ کھیتاں والے ہی وے رقبے والے ہی وے تو کو پتہ ہے پیا کہ جڑے لے کہیں نے کوئی شے رہن دے وقت کو پہلے جیڑی کنک تساں کپڑی ہوندی ہے کتنے مہینے پہلے کو زمین تیار کریں دے وے بیج رن لیندے وے پانی لیندے وے کتنا عرصہ چوکھا گوری چوکی کریں دے وے 6 مہینے کپاہ پھٹی اوہی 6 مہینے تے ان دی رمضان دی تیاری چوکھا کریں دے وے 1 مہینہ وہی ہوں ہی ویلے مسلمان تھی نے ہی ویلے آدھنی کو فصلی بٹیرے جلے فصل تیار ہوندی نا جڑے آ بھی چگن سارا حال بھی تو ہوئے ہے اچھا ول این بھی نہیں کہ چلو بھئی موسم 1 مہینے دا ہے ول ہن آخر ہے نا رمضان دا ہن اے سوچن دا ٹائم ہے کہ بھئی اساں ای رمضان چ کیا سکھے سے کوئی ایک میں تو کوئی ایسے نہیں پیا کوئی ایک عادت جیڑی تساں ای رمضان دے وچ سکھ گنو پہلے او نیکی دا کم نہ کریں دے ہاوے ہن ای رمضان وچ اللہ تعالیٰ نے تو کو رستہ دکھائے تو کو سمجھ آئی ہن مثال دے طور دے شاید پہلے بھی تساں درس سن دے وے اج دے پیغام کو غور نال سنو بھئی اج دی محفل وچ کوئی ایک گال اپنے دل وچ پلو وچ نہ کہ بل ٹھنڈک چھوڑو بلکہ اپنے دل وچ بدھ گھنو اپنے دل وچ کو یاد کر کھلے سنتے وال بول ونجے بھاویں کو بھئی کھول ونجے اللہ اکبر جی سارا ماحول میں تو کو لکھن غم من اپنے رب کو سنائے کرو اللہ تعالیٰ نے رمضان دی فرضیت ذکر کیتی ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون رمضان دا ذکر کیتے روزے دا فرض کیتے روزے فرض کیتے ول فرمائے قرآن رمضان روزے ول قرآن شهر رمضان الذي أنزل فيه القرآن رمضان ہے روزے ہیں قرآن ہے ان دے بعد آخر وچ اللہ تعالیٰ کیا فرمائے آجا مانگ لے بندیا جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيب اس قرآن آیتاں نے کو نا وہ بڑی گال میں آدیاں وہ پتے دی گال وہ گہرا موتی تے قیمتی سبق مل دے پہلے رمضان ہے روزے ہیں قرآن ہے اگلی آیت اللہ فرمیندے منگ گن ہن جڑا کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ تعالیٰ ہن اے اینڈ ٹائم ہے نا جی میں
جڑے پورا مہینہ جیویں جڑا کچھ ساری ہستی ہائی، جڑا کچھ ساری عقل ہائی، یا جڑا کچھ ساری غفلت بھی ہائی، جڑا کچھ کر سکدے ہاسے، کچھ چاہندے ہاسے، کر نہیں سے سکے نیکیاں، کچھ کر سکے ہیں تو پتہ کیویں کیتے سے کوئی پتہ کہیں نہیں، ٹوٹے بھنے دل تے کچھ جسم، دکھاں دے مارے، غماں دے ستائے، پریشانیاں دا شکار تے بیماریاں وچ مبتلا، خاص طور تے میاں بہنی کمزور بدن، 3 4 5 6 جڑے رب بال اولاد دیتی ہے، بدن وچ ہن طاقت نہیں رہ گئی، پہلے جمائے ول کھیر پلائے ول پالا ول دھکے ول مصیبتاں ول دکھ ول سب کچھ، ول اون دے باوجود رمضان دے وچ سخت تو سخت دل بھی پگھل ویندے، بس جڑا کچھ سارے کول تھی سکے کیتی سے، ہن مالک کول مزدوری گھنن دا ویلا ہی ویلا، مالک کل مزدوری گنن دا میں نہ بھیڑی این ٹائم دا جڑا وظیفہ ہی وے، ایک تے روزے تاخیر ہی وے، اللہ تعالیٰ اللہ دے نبی فرمائے روزے دار کو اللہ تعالیٰ افطاری دے ٹائم بو خوشیاں دیندے، دعائی قبول کریں دے تے ان دا کھانا پینا دا ٹائم ہی شروع تھیندے، تے جڑی اصل ہی سب ہے نا وہ عند اللقاء جلے اپنے رب نال ملاقات کرے سی تے اللہ تعالیٰ انہاں کو بے شمار اجر دے سی۔ رمضان دے آخر تے ہن یہ افطاری دے ویلے روزے دے آخر دے وچ جڑی اصل ہن خلاصہ ہی وے جڑا وظیفہ ہی وے یہ رمضان دے آخر دا وظیفہ مولوی بہت سارے رسیندے ہو سن تو کو، کوئی آدن اے چکر ہے تے کوئی آدن اے چکر ہے، میرے بہنی میں تو کو مختصر دساں، جھٹ کھن رات کو وقت کڈ کے اپنے رب نال دل دا حال چکر ہے تو کو دوا مل ویسی، سچی گال ہے، وضو چکر ہے جڑی غسل کر سکے وہ غسل چکرے نہ تا وضو چکر ہے تے کلی جا دے کلے ٹائم وچ جتنے دکھ ہیں جتنے پریشانیاں ہیں بھاویں اپنے ہیں بھاویں پرایا ہیں، جو تکلیف وے جو غم وے کلی جا بہ کے اپنے رب کو او جان دے، او بندے دے منہ چ سننا چاہندے، ان کو سنواہے چا، ان کو نکھڑا اپنا سنواہے چا، ہن جو اکھیں واہے پوسن بنائی لوٹا سی قبولیت مل ویسی، اے جلے اکھیں واہنن اے گناہ دھویچ وینن، اکھیں چو چشمے نکل دے نے گناہ دھویچ وینن، ایویں لگ صرف گناہ نہیں دھویندے دل غماں چو آزاد تھی ویندے، نویں زندگی مل ویندی، ایویں لگ دے بندے کو ہونے ہونے قبولیت دی، صحابہ ہک بے کو پوچھ دین بے کوئی پتہ ہی وے کوئی طریقہ کوئی دعا قبول تھی سی کیویں تھی سی، او آدن جلے دعا منگ گئی سے نا ایویں سمجھو قبول تھی گئی، منگن اوکھا ہی وے ملن اوکھا کہنی وے، منگنا لا منہ تا بناؤ چا جڑا رب کو پسند آونے، ایک دفعہ ہاتھ نہ چاؤ چا جڑے رب کو اللہ دیکھ گنے لوگ نہ دے پہ ہمیں رب دیکھ گنے، جڑے بندے دے رب دے وچ گالی ہونے نا، بندے تے رب دے وچ گالی ہونے اے بہت قیمتی ہونے، لوگاں کو تا او پسند ہے جڑا سب دے سامنے ان کو ہاتھ ادے کرے منگے، مگر رب عزت دار ہی وے، او عزت دا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ، اللہ کو او پسند ہے جڑا کل ہی جا اپنے گناہ دا اعتراف چا کرے، رب دے اگو منگن دا جڑا طریقہ ہی وے جڑے جڑے گناہ یاد ہی وے انہاں سب دا اقرار چا کرو، ربی انی ظلمت نفسی فاغفر لی، ربی انی ظلمت نفسی فاغفر لی، اللہ میں کو یاد ہے میں کتنا ہیرا پھیری کیتی ہمیں، میں کتنا 2 نمبری کیتی ہمیں، میں نمازاں چھوڑے ہمیں، میں روزے چھوڑے ہمیں، میں مرضی دی زندگی گزاری ہے، اللہ میں کیا کیا تیرے بندے نال ظلم کیتا ہے، میں کیا کیا فراڈ کیتا ہے، میں کیا کیا دھوکے کیتے ہن، میں کیا کیا خیانتاں کیتے ہن، میرا رب میں کو یاد ہے تو بخش دے تو بخش دے، ربی انی ظلمت نفسی فاغفر لی، اللہ فرمیندے فغفر لہ ان کو بخش دیتا، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، بابا آدم دی دعا جلے انہوں نے منگی اللہ نے کیا فرمایا، ثُمَّ اجْتَبَاهُ رَبُّهُ فَتَابَ عَلَيْهِ
इन्नहु हुवत्तव्वाबुर रहीम। यूनुस अलैहिस्सलाम दी बड़ी प्यारी दुआ ही वे। अल्लाह ने फरमाया जेड़ा भी इवें मंगसी मैं उनको जरूर देसा। इनको समझण दी जरूरत है, इनको रट्टा ना मारा करो भाई 1 लाख वाली आयत करीमा पढ़ गिनू, 1,24,000 दाने फेर गिनू, 100 तस्बीहां पढ़ गिना, 1000 दाने सट गिना, ना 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 ना। एक दफा भी दर्द दे दिल दे नाल ते आंसुआं दे नजराने दे नाल अपने रब दे कोलू एक दफा भी पढ़े वे ते मंगे वे, पढ़ा नहीं वे, मंगे वे, जबान नाल आखा नहीं वे, दिल चु कढ़े वे। अल्लाह को काफी है। अल्लाह उवें देसी जिवें यूनुस को दिता है। वो रब ही वे जेड़ा नबियां दा रब है, नहीं बदला। अल्लाह वादा कीते ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। ला इलाहा इल्लल्लाह, अल्लाह तेरे सिवा कोई दरबार होवे, कोई मजार होवे, कोई हय्युन कय्यूम होवे तो तू दस जिले है कोई कहना, तेरे सिवा कोई माबूद कहनी, सिर्फ कल्ला छड़ा तू है। मैं मन की दिन मैं भूला बता इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। जड़ा कुछ मैं ते को छोड़ छोड़ के कहीं बड़े कोल, कहीं बडेरे कोल, कहीं जिंदा कोल, कहीं मुर्दा कोल, कहीं पीर कोल, कहीं बाबे कोल, कहीं चौधरी कोल, जिथा जिथा मैं को कहीं आखे, कहीं पीर कोल, कहीं फकीर कोल, कहीं हकीम कोल, मैं जिथा जिथा भजा ते सब ने मैं को कोई कुछ नहीं किता। अल्लाह हुण मैं थक हार के तेरे कोल आया। सुबहानका, मेरा अल्लाह तू पाक है, तेरे सिवा कोई कह नहीं, तू पाक है हर खामी कुल, हर नक्स कुल। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून। जेड़ा कुछ लोग आदन फलां पुत्र आला, फलां खुशियां आला, फलां फलानी शय आला, अल्लाह सब कोलू तू ए पाक है, छड़ा तू है। इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन, मैं जालिम हामी, मैं देर नाल तेरे कोल आया, मैं थक हार के आया, मैं उम्मीदां छोड़ जे मैं वेले आया, मैं वेले आईया जेले दुनिया में को धुतकार दिते, मेरे को पहले समझ ना आई। मैं अपनी उम्र, अपनी जवानी, अपनी सेहत, अपनी ताकत, अपनी कुव्वत, अपनी दौलत सब जाया करके लुटा के थक हार के हुण तेरे कोल आया, तू माफ कर दे। जिले अल्लाह माफ कर दे ना, माफी इवें इहा कुछ नहीं वे कि भाई आखिरत चला गुनाह माफ कर दे सी। जेड़ा बंदा दुनिया दे विच गुनाहां दी माफी मंग गिंदे ना, ओ मुसीबतां कोल अपने आप को बचा गिंदे, क्योंकि जेड़े मुसीबतां आने ए इंसान दी कमाई दा नतीजा है। मा असाबकुम मिन मुसीबतिन फबिमा कसबत ऐदीकुम व यअफू अन कसीर। गुनाह दी माफी दा मतलब सिर्फ जहन्नम को छुटकारा नहीं वे, गुनाह दी माफी दा मतलब दुनिया च मुसीबतां को खुलासी है। जी को अल्लाह माफ कर देंदे मुसीबतां घट थी वे, जन्नत दा रास्ता आसान थी वे। ही वास्ते अपनी तंगी दे विच रब को माफी मंगनी चाहिए। असां क्या करें, फलाने ने मेरे नाल ई कीता, फलाने ने मेरे नाल ई कीता। मैं कोई दसो जिले रब तोले ते राजी होवे कोई कुछ कर सकदे? ला मानिअ लिमा आतैत, कोई भी नहीं रोक सकदा जो रब देवे। वला मुअतिय लिमा मनात, कोई दे नहीं सकदा जो रब रोके। जिको रब रखे वो कौन चखे। वकज़ालिक नुंजिल मुमिनीन, अल्लाह ने फरमाया मैं मोमिना को इवें निजात देसा जिवें मैं यूनुस को मछली चू। कितने गम उंगले, ना कोई डिवाइस, ना कोई इंटरनेट, ना कोई बई सहूलत, कै रब ने, केड़ी हस्ती ने, केड़ी जात ने किवें मछली दे विचों कढ़ा, दरिया दो पार सट्टा ते किवें अल्लाह ताला ने दोबारा बस्ती दी तरफ लौटाया ते पर उन्हें सबको मुसलमान कीता। वो रब ही सारी जिंदगी दे विच बहारां ते खुशियां लौटा सकदे, दुनिया आखिरत विच सबको कामयाब कर सकदे। ई वास्ते मेरे भेणिए जेड़ा बाजी ने सिलसिला आज शुरू कीते, माशाअल्लाह